السلام علیکم، کی حال چال ہے؟ صحت وی ٹھیک ہے؟ میں میاں سلیم، تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ ویور، میری دعا ہے اللہ تعالیٰ تہانوں اپنے حفظ و امان چ رکھے اور آن والیاں مصیبتاں پریشانیاں توں دور رکھے۔ ویور، اج بڑی خوشی دا دن ہے تے اج چونکہ عید الاضحیٰ دا دن ہے اور جناب اللہ تعالیٰ ساڈے ملک اتے وی اپنی رحمت کرے اور سارے دوستاں، بزرگاں، ساریاں نوں صحت و تندرستی عطا فرمائے، جیہڑے لوک بیمار نیں اوہناں نوں۔ تے اج دے جناب ویڈیو شروع کرن توں پہلے جناب ساڈے چینل نوں سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کر کے آل تے کر دیو۔ ویور، اج انشاءاللہ عید دا دن تے بڑی مزہ آئے گا تے انجوائے کر۔ موسم وی زبردست ہے، ٹھنڈا موسم ہویا تقریباً۔ تے دعا کرو اللہ تعالیٰ موسم ٹھنڈا ہی رکھے اور جناب جنہاں لوکاں نے، دوستاں نے قربانی کرنی، ساریاں دی قربانی اللہ پاک قبول کرے اور جنہاں نہیں کر سکے اوہناں نوں وی اللہ تعالیٰ توفیق دیوے۔ تے دوستو، آؤ ہن اج دی ویڈیو دا آغاز کردے ہاں۔ اج ہن انشاءاللہ عید دی نماز پڑھاں گے۔ اسی جناب مسجد طرف جا رہے ہاں، مسجد دا، تے انشاءاللہ عید دی نماز پڑھاں گے تے عید پڑھ کے فیر دوستاں نوں ملاں گے۔ اس توں بعد جناب تہانوں نال نال اپڈیٹ کراں گے۔ اج جناب تہانوں ساڈے نال رہیو، ساڈی ویڈیو انشاءاللہ بڑی مزیدار بنے گی۔ تے انشاءاللہ بس ساڈے نال رہیو جی۔ یا اللہ پاک، ہم تیری ہی عبادت کرتے ہیں اور تجھ سے ہی مدد مانگتے ہیں۔ یا اللہ پاک، ہمارے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا اللہ پاک، ہماری قربانی کو اپنے دربار میں منظور مقبول فرما۔ یا اللہ پاک، ہم سے جو غلطیاں ہوئی ہیں ہماری، ہمیں معاف فرما۔ آئندہ نیک عمل کرنے کی توفیق عطا فرما۔ یا اللہ پاک، ہماری دعا قبول فرما۔ لو جی، قربانی دی تیاری ہو رہی۔ دو کو رکھو کول، دو۔ توں وی چھری ہتھ چ رکھیں چنگا، ایہہ کم کرنا۔ او چھریاں اک واری اوتھے تھملے تے رکھ دیو، گاں نوں ڈھا لو، فیر چھریاں چک لئیو، کدے نوں چلیاں۔ ایتھے ہتھ چ رکھی جاندا، کتے کوئی چور پھردے آ۔ جیہڑی گل کیتی اوہ سمجھ گیا، توں نہ رولا پا۔ اوہنوں کہہ وی ہتھ چ چھری کول رکھیں۔ بھیݨ چو 3 لکھ دی سکوٹر۔ اودھر پاسے جیہڑے تعمیر ہے، اودھر بنا۔ پہلاں رسا اک ہور پا لو، ایہہ پیار نال رسا پا کے نا اینوں لے آؤ ایتھے نوں، کچی جگہ تے۔ اوئے ایتھے کیوں سٹدے آ اوئے؟ او پور کے آئے، اوتھے سٹی ایتھے۔ جے ایتھوں باہر نہ ہووے ایتھے۔ اوئے ایتھے۔ ویور، وچھی نوں جناب بنھیا جا رہیا۔ لے ہن قابو کر کے ذرا ایتھے۔ بس ڈگ پئی، ڈگ پئی، ڈھا لو ایتھے ہی۔ آ دیکھ۔ آرام نال بنھ لو، آرام نال، آرام نال۔ آ چوتھی لت وچ پا ایہدے۔ پچھے ہو گئے؟ او نیانے پچھے ہو جاؤ، پچھے۔ آ چوتھی لت وچ پا، چوتھی لت۔ چوتھی لت توں پچھے رہیو، ایداں کھچ کے۔ نیڑے کر کے۔ پچھے ہو جا، لت مار دوں گی۔ تھوڑا ایدھر۔ اوئے۔ وچالیوں کھچ لے، لتاں دے وچالیوں۔ آ پچھلیاں لتاں دے وچالیوں کھچ لے، فیر اوہ کھچ۔ گھما لو، گھما لو۔ گھما لو، گھما لو اوہنوں۔ چلو۔ لو جی، جانور لٹا لیا، بس ہن ذبح کرنا۔ تے ویور، ذبح کرن دی ویڈیو اسیں نہیں بنا سکدے، فون نظر نہیں آئے گا۔ اس توں بعد فیر ذبح کر کے تے باقی ویڈیو توں بعد فیر اگے دکھاواں گے۔ ویور، ذبح ہو گیا جانور تے ہن کھل اتاری جا رہی ہے تے اس توں بعد کھل اتارن گے، فیر گوشت بنان گے، تھوڑا ٹائم لگ جانا۔ تے سامنے جناب بسم اللہ آئس فیکٹری، ایہہ اپنے بھائی، بڑے بھائی چوہدری اسلم صاحب دی ایس ٹائم چل رہی ہے۔ آؤ ہن تہانوں نا بسم اللہ آئس فیکٹری وزٹ کراؤنے آں، نال نال تہانوں دکھانے آں۔ ویور، ایہہ بسم اللہ آئس فیکٹری، ایہہ جناب جتھوں برف بن کے نکلدی ہے، ایہدے اندر برف دے بلاک جمدے آ۔ ایہہ سامنے آہ دیکھو تسیں، اندر جناب برف دے بلاک بندے آ تھلے کنٹینر دے وچ۔ ہاں جی، ہور کالو، کی حال اے؟ ٹھیک ہو جی، خیریت اے؟ اچھا، اسیں کارخانہ وی دیکھنا اندروں، اوہدی ویڈیو بناؤنے آں تھوڑی جیہی۔ ہیں؟ چل فیر ذرا اندر سانوں وزٹ کرا کارخانے دی۔ تے ایہہ جناب کارخانے دے وچ داخل ہو گئے آں۔ اچھا اچھا، ایہہ جناب بلاک تھلے فل ہوئے پئے آ تے ایہہ پھٹا لگیا ہویا اتے، تے ایہہ پھٹے لگے ہوئے آ۔ اچھا، ایہہ بنی پئی اے جی۔ ایہہ بنی پئی برف؟ ایہہ ہن کڈھنے آ؟ ایہہ کڈھ لینے آں، خالی کر دینے آں، بھر کے تہانوں چیک کرا دینے آں۔ اچھا، اچھا۔ بھر کے بند کر دئی دا۔ آہ دیکھو جی، چمک رہی اے برف، چمک رہی اے جی۔ ہاں۔ تے ماشاءاللہ برف جمی پئی اے۔ اچھا، اچھا۔ ایہہ خالی بلاک آ، ایہہ ہن فل کرنا اے۔ اچھا۔ اچھا۔ ٹھیک اے۔ ایہہ پانی آ گیا وچ دے۔ تے ایہہ دیکھو جی۔ پانی آ گیا جی، بلاک بھرائی ہو رہے نیں جی۔ بالکل، ہاں جی۔ ایہنوں بھر کے بند کر دیاں گے۔ Good, good. اگے تیار پئے نیں بلاک نال۔ آہ جس طرح پانی جا رہیا، بلاک آہستہ آہستہ تھلے جا رہیا اے۔ ہاں۔ بلاک ہی پورا بھری جائے گا تے تھلے پورا چلا جائے گا۔ اپنی جگہ بہہ جائے گا جا کے۔ اپنی جگہ تے بہہ جائے گا۔ ہاں۔ اک بلاک جمن واسطے کنا ٹائم لگدا؟ اک نہیں، ایہہ برابر ہی چلدے۔ برابر ہی چلدے، مطلب کنا ٹائم؟ 48 گھنٹے چاہیدے نیں۔ 48 گھنٹے چاہیدے، مطلب 2 دناں چ بلاک جمدا اے۔ ہاں، ایہہ اج بھردے نیں، کل نہیں کڈھنے، پرسوں کڈھنے۔ ایہہ پرسوں نکلے گا 48 گھنٹے بعد دوبارہ۔ 48 گھنٹے بعد۔ تے روزانہ دے کنٹینر چوں کنے بلاک نکلدے آ؟ 150 بلاک نکلدا اے۔ روزانہ 150، ٹوٹل کنا؟ 400؟ نہیں، 330۔ 330 بلاک، اچھا، اچھا، کنٹینر۔ جگہ 24 گھنٹے تے کر دئیے تے فیر ہاں، نہیں، اوہ ہاں، ٹھیک اے۔ جیہڑے کپڑے پاون والے ہوندی اے برف، اوہ ہوندی اے۔ ہاں، بالکل۔ ہاں، اوہ 24 گھنٹے دی ہوندی اے۔ ہاں۔ اوہ کپڑے پاون والی برف۔ لو جی، ایہہ بھریا گیا تے ہاں، بھریا گیا جی۔ لو جی، فل ہو گیا۔ ایہہ ڈھکن اتے رکھن لگے جی، ڈھکن رکھ دیو۔ لو جی، ایہہ جی ادھر سسٹم چل رہیا۔ ایہہ پورا کنٹینر 330 بلاک، ایہہ دیکھو جی، ایہدے اتے ایہہ برف جمی ہوئی اے۔ تیار ہو رہی اے۔ ہیں؟ بالکل، مشین چل رہی اے، مشین چل رہی اے اور جناب برف ایہدے اتے جمی پئی اے۔ ایہہ برف دی تہہ جمی ہوئی اے ایہدے اتے۔ ایہہ ادھر مشین چل رہی اے۔ بڑی موٹر لگی ہوئی جیہڑی چلا رہی اے۔ اچھا، ایہہ جیہڑا پکھا چل رہیا، ایہہ پکھے دا کی مقصد اے؟ پکھے دے تھلے پانی گھم رہیا نا نمک والا۔ ہاں جی۔ اوہنوں گھما رہے، یعنی کہ پانی رکے نا۔ اچھا۔ جاندا اے، گھما کے۔ اچھا۔ لگدا ہوندا۔ اچھا، اچھا، ایہہ سارے پانی گھما رہیا، پانی حرکت چ رہندا، جم حرکت رہندا اے۔ تاکہ جمے نا۔ لگدا رہندا اے۔ ہاں، ٹھیک۔ ماشاءاللہ جی، زبردست۔ مطلب ادھے بلاک اک دن نکلدے، ادھے اک دن۔ آہو۔ ہاں، تاکہ دوسرے فیر جلدی۔ تیزی ہوندی، اودوں میں وی 150 روپے، 200 کر دیندے آں۔ فیر اوہ مال پتلا ہولا ہو جاندا اے۔ اچھا۔ ایہہ کجھ وچوں خالی ہو جاندا اے۔ چلو جی، بہت شکریہ۔ ایہہ جناب برف خانہ تہانوں دکھایا اندروں، ہن باہرلا سسٹم تہانوں دکھانے آں۔ تے باہر ایہہ جناب دی مشین چل رہی اے۔ ایہہ گیس دا سلنڈر لگا ہویا، امونیا گیس سلنڈر۔ ایہہ جناب عالی مشین چل رہی جی۔ ایہہ دیکھو اوپر جی گیس جا رہی، ٹھنڈی گیس، اوہدے اتے وی جمی ہوئی اے برف۔ موٹر چل رہی اے۔ ایہہ جناب کنٹرول پینل لگا ہویا۔ ایہہ واپڈا جناب بجلی آ رہی، دس رہی اے کنے وولٹ۔ ایہہ دیکھو، ایہہ سامنے ادھر سسٹم کنٹرول لگا سارا۔ ایہہ مشین اے تے ادھر برف جم رہی اے۔ اک چیز ہور تہانوں دکھانے آں جی، ایہدے نال تو گیس جیہڑی باہر آؤندی اے، اوہ ٹھنڈی ہوندی اے، گرم ہو کے آؤندی اے تے اوہ ایہناں پائپاں چ آ رہی اے۔ ایہہ پائپ آ رہے نیں۔ ایہہ پانی جناب اتھوں گر رہیا تھلے تے گیس نوں ٹھنڈا کر رہیا۔ گیس دوبارہ ٹھنڈی ہو کے فیر اوہ گیس ایہناں پائپاں دے ذریعے، ایہہ دیکھو سسٹم لگا ہویا، اندر جا رہی اے اوہدے وچ، اس توں فیر اگے پریشر نال اندر جا رہی اے، کولر چل رہیا۔ تے ویور، تہانوں اج دی ویڈیو ساڈی کیسی لگی، کمنٹ کر کے ضرور دسو۔ تے نالے جناب دسو کہ ایہہ سسٹم کیسا لگیا۔ تے امید اے تہانوں ساڈی ویڈیو پسند آئی ہوئے گی۔ تے جنہاں لوکاں نے ساڈے چینل سبسکرائب نہیں کیتا، ساڈے چینل سبسکرائب کر دیو تے ساڈے نال رہیو، انشاءاللہ تہانوں اپڈیٹ کردے رہواں گے۔ ایہہ پانی ٹھنڈا، اتھے بڑی ٹھنڈی ہوا آ رہی اے اس ٹائم ٹھنڈے پانی دی۔ ہن چل کے دیکھدے آں جی، ساڈے جواناں نے ہل کنی کو لاہ لئی اے۔ ایہہ ساڈا دفتر اے جی، تے حاجی صاحب بیٹھے نیں، بھائی طارق صاحب بیٹھے نیں، تے گڈ اوہناں نے۔ اچھا، ایہہ پتہ لگدا محنت کیتی جوان نے۔ Good, good. لو جی، ماشاءاللہ، اونی دیر چ کھل وی لاہتی۔ ہاں، قصائی کیہڑے کیہڑے قصائی لگے نیں جی؟ اپنا تعارف کراؤ جی قصائیاں دا۔ ہاں۔ اچھا، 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 گڈ۔ ایہہ قصائی نہیں جی، ایہہ ساڈے اپنے جوان نیں جی، جیہڑے خود اپنی مدد اپنے تحت جناب ایہہ کر رہے نیں۔ تے آہ دیکھو، ماشاءاللہ۔ ایہہ جناب دل اے جی اس جانور دا، دل نوں کٹیا جا رہیا اے۔ کٹ دیو جی دل نوں۔ ایہہ دل دے جناب اے، ایہہ کٹ لا دوآ وی۔ نہیں، نہیں، اتوں مدھانی کٹ لا۔ اس طرح۔ ایہہ مدھانی کٹ لاؤ جی، ایہہ دل کٹیا جا رہیا اے۔ ماشاءاللہ، بہت بڑا دل اے جی۔ ایہہ دل دیاں شریاناں۔ کٹن دی وجہ کی اے؟ ہیں؟ کٹن دی وجہ کی اے؟ خون جیہڑا وچ جم گیا۔ ایہہ باہروں جمیا تاں ہن ایہہ جدوں ذبح کیتا نا فیر۔ ہاں، کٹ لاؤن دی وجہ جیہڑی اے نا، اوہ ایہی ہوندی اے کہ خون جیہڑا جمیا ہاں، بالکل، اوہ کڈھ دیو باہر۔ لو جی، ماشاءاللہ، زبردست دل جی۔ آہ جناب، ایہہ دل اے۔ چلو جی ماشاءاللہ، چلو جی ہن تسی کھانا شانا کھا لو تے